وسوف تسألون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد صل على بكمل كمال محمد بجمل جمال محمد قال كيل محمد وكيل قول محمد قول أقوال محمد نور أنوار محمد. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل على نظم محمد نظام محمد عدل صدل محمد نظر عذر محمد حضر سفر محمد ونظم نظام محمد قیام محمد وقعود محمد. اللهم صل على وجود محمد وسعود محمد ومحبوب محمد. اللهم صل على محمد وعلى آل محمد وآل محمد وآل محمد وأصحاب. اللهم صل على محمد نظامت محمد إمامت محمد خطابت محمد عنایت محمد ہدایت محمد شریعت محمد وطریقت محمد وصیت محمد طبیعت محمد. اللهم صل على محمد سنت محمد و امت محمد کشف خمت محمد و نغمت و عظمت و عظمت و جمل و عمل و رمل و شمل و عدل و صدل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. قابل صد احترام ذی قدر علماء کرام، حاضرین، سامعین، مسلمین، مخلصین، موحدین حضرات، السلام علیکم. آج دی تقریب سعید میرے عزیز موقر حافظ حارث مظفر صاحب دے
حفظ قرآن دی تکمیل دے موقع تے انعقاد پذیر ہوئی ہے۔ انتہائی دلی طور تے ایک خوشی محسوس ہوئی جس وقت اس بچے دا ڈیٹا معلوم ہویا کہ اس کم عمری دے اندر، کم سنی دے اندر اور نہایت ہی قلیل وقت دے اندر اللہ دی اس کتاب نو محفوظ کیتا جڑی کتاب اللہ نے لوح محفوظ دے اندر محفوظ کیتی ہے۔ اے سعادت اللہ دے طرفوں اس بچے نو نصیب ہوئی جس دی حوصلہ افزائی واسطے، دل جوئی واسطے اساں تساں سارے مسلمان اکٹھے ہوئے۔ ساڈی دعا ہے کہ اللہ اس بچے نو قرآن مقدس دا جس طرح حافظ اور قاری بنایا ہے اسی طرح قرآن دا عالم اور عامل بناوے، اور اپنے عزیز و اقارب واسطے اس نو ذریعہ ہدایت بناوے۔ وقت دی قلت دے پیش نظر انتہائی مختصر الفاظ اور انداز دے اندر چند معروضات اور گزارشات قرآن مقدس دے نسبت نال پیش کرن دا ارادہ ہے۔ اللہ ایسے کلمات نال نواز دیوے جنہ دی بدولت تواڈی اور ساڈی بخشش دا ذریعہ بن ونجے۔ آواز بھی تھوڑی جی موٹی کر، تھوڑی جی ایکو کھول، ڈلے بھی کھول۔ جس قرآن مقدس نو اس بچے نے حفظ کیتا ہے، سینے دے اندر محفوظ کیتا ہے، ایک کتاب کوئی عام کتاب نہیں، ایک کتاب کوئی معمولی کتاب نہیں۔ اس کتاب دے متعلق اللہ نے جدوں لوح محفوظ تو اتار کے حضرت محمد مصطفیٰ، سارے آنکھوں صلی اللہ تعالی علیہ وسلم، نبی علیہ السلام دا نام نامی اسم گرامی آوے تکے پڑھیندا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے جتنی زندگی وچ کثرت نال پڑھ سکدے ہو اس نو پڑھیا کرو۔ اس جیسی عبادت پوری شریعت دے اندر ہور کوئی نہیں۔ جس عبادت نو بندہ کرے تے زمین تے ایک واری درود جے پیغمبر تے چپڑے، نبی علیہ السلام فرماندے میرا اللہ اتنا خوش ہوندا ہے اس میرے پڑھن والے امتی تے اللہ آپ 10 واری درود بھیجدا ہے۔ جداں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے درود پڑھن دا اتنی مرتبہ ہوئے، اتنی درجہ ہوئے، اتنی شان تے عظمت ہوئے، میرے خیال وچ کلمہ پڑھن والے میرے پیغمبر دے امتی دی کوئی زبان خاموش نہیں ہونی چاہیے۔ جتنی موقع مل ونجے، جتنی وقت مل ونجے، فرض والی عبادت تو علاوہ سب تو نفلی عبادات وچوں افضل ترین اور بہترین تے زرین عبادت او درود شریف والی عبادت ہے۔ ہن سارے ایک باری پڑھو نا صلی اللہ تعالی علیہ وسلم۔ اللہ پاک نے جدو آمنہ دے لال صاحب کمال صلی اللہ علیہ وسلم دے دل مقدس تے اور سینہ انور تے اس کتاب نو منتقل کیتا اس لوح محفوظ تو تھلے
تھلے جدو اتاریا آ کے فٹ کیتا اللہ نے اپنے پیغمبر محمد الرسول اللہ دے دل دے ہوتے ول جدوں اللہ دے پاک پیغمبر دے وجود تے ایک کتاب اللہ اتار دیتی اور دل علی تختی تے فٹ کر دیتی ول اللہ پاک نے اپنے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اعلان کر کے آکھ دیتا کہ میرا پیغمبر کتاباں اس تو پہلے بھی میں اتار دا رہا کتاباں اس تو پہلے بھی اتر دیا رہی تورات بھی میں اتاری انجیل بھی میں اتاری زبور بھی میں اتاری پر میرے پیغمبر جیڑی کتاب تواڈے حصے وچ آئیے جیڑی کتاب تیری قوم تے تیری امت دے حصے وچ آئیے ایہو جئی کتاب تیرے تو پہلے لکھاں دی تعداد وچ انبیاء گزر چکے کسے پیغمبر دے دور وچ اس جیسی کتاب میں نہیں اتاری اور کسے امت نو ایسی کتاب نصیب نہیں کتنی اونچی تے اعلیٰ کتاب جو اللہ پاک نے اعلان فرما دیتا انہو لذکر لک ولقومک اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یقینی بات اے میرا پیغمبر سچی بات کہ اے جڑی کتاب میں تیرے واسطے اتاریے تے نازل کیتیے انہو لذکر لک ولقومک اے جتنا کتاب نو میں عظمت والا مقام عطا کیتا ہے جویں اے کتاب عزت والی تے اچھی کتاب ایویں میرا پیغمبر اے ساریاں عزتاں اے سارے مقام جڑے میں قرآن پاک نو عطا کیتے اے میرا پیغمبر اے جڑا میں شرف آسمانہ تو اتاریا اے شرف بھی تیرے واسطے تیری قوم واسطے تیری امت واسطے میں عزت بنا کے کتاب نو نازل کیتا انہو لذکر لک اے میرے پاک پیغمبر اے نصیحت بھی تیرے واسطے بن کے آئیے اے میرا پاک پیغمبر ہدایت بھی تیرے واسطے بن کے آئیے اے شفا بھی تیرے واسطے بن کے آئیے اے رحمت بھی تیرے واسطے بن کے آئیے اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ایک کتاب نو میں تیرا شرف بھی بنایا اس کتاب نو میں تیری عزت بھی بنائی اس کتاب نو میں تیری عظمت بھی بنائی اس کتاب نو تیرے واسطے نصیحت بھی بنایا اس کتاب نو تیرے واسطے شریعت بھی بنایا اس کتاب نو تیرے واسطے اعلان بھی بنایا اس کتاب نو تیرے واسطے بیان بھی بنایا اس کتاب نو تیرے واسطے ایمان بھی بنایا اے تیرے واسطے بھی عزت قرآن بن کے آیا والی قومی کا تیری قوم دی عزت قرآن نال تیری امت دی عزت بھی سے قرآن وچ تیری عزت بھی سے قرآن دے اندر اس وقت میرا پیغمبر اے بہت بڑی عزت والی کتاب جو تیرے حصے دے اندر آئی ہے اس جیسی کتاب اس تو پہلے میں زمین تے اتاری کوئی نہیں ول ایک کتاب اتار کے اعلان کیتا ول اس تو بعد بھی اتارنی کوئی نہیں ایک کتاب بھی آخری تے تیرا خطاب بھی آخری ایک قرآن بھی آخری تے میرا محمد ذیشان نبی تے رسول بھی آخری اور قیامت تک واسطے اے شرف تیرا رانا ہے قیامت تک واسطے شرف تیری امت تے تیری قوم دا رانا ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ پاک نے صاف لفظاں دے اندر آکھ دیتا انہو لذکر لک ولقومک
تیرے واسطے تیری قوم واسطے اے ساریاں نصیحتاں اسے کتاب دے اندر موجود ہیں، سارے مسائل اسے قرآن وچ موجود ہیں، سارے فضائل اسے قرآن دے اندر موجود ہیں۔ اس وقت میرا پیغمبر اس نو سنبھال کے رکھنا ہے، دن قیامت دے اے دے بارے سوال کیتا وننا ہے، پوچھا وننا ہے، متا اینو کنڈ دے پیچھے کوئی بندہ سٹ دے وے، متا اینو ختم دی کتاب سمجھ کے ٹھپ کے رکھ دے وے، متا اینو بادشاہ اپنی قسماں دی ڈھال بنا دے وے، متا اینو کسے طریقے نال کاروبار تے تجارت بنا لوے، نا وسوف تسألون، دن قیامت اے دے بارے پوچھا وننا ہے، کیڑی شے پوچھی وننی ہے، جے قرآن آیا ہاں قرآن نو منیا وی کہ کوئی نہ منیا وی، قرآن تیرے کولو آیا ہاں قرآن دے مطابق عمل کیتا وی کہ نہ کیتا وی، اے قرآن تیرے کولو آیا اس قرآن نو پڑھیا وی کہ نہ پڑھیا وی، اے قرآن تیرے کولو آیا جدہ تو من وی لیا تے عمل وی کر لیا تے تلاوت وی کر لئی، اس کتاب دی تبلیغ کیتی وی کہ نہ کیتی وی، اس قرآن نے الواز کیتا وی کہ نہ کیتا وی، اے چار چیزاں دن قیامت دے قرآن دے مطابق پوچھیاں وننیاں نے، قرآن دے متعلق سوال ہونا بندیاں کولوں کہ تواڈے واسطے میں شرف جو بنایا ہاں، تواڈے واسطے عزت جو بنایا ہاں، ایک کتاب جدہ تواڈے کول پہنچ گئی ہے، اس کتاب نو منیا ہاں کہ کوئی نہ، اے دے نال ایمان لے آوے کہ کوئی نہ، اے دے مطابق عمل کیتا کہ کوئی نہ، اے دے مطابق دی تلاوت کیتی کہ کوئی نہ، اے نو دنیا تک پہنچایا کہ نہیں پہنچایا، وَسَوْفَ تُسْأَلُونَ، ان قریب قیامت والے دن اے سوال سارے تو ہونا ہے۔ ول جڑا اللہ نے اس کتاب نو تیرا میرا شرف بنایا ہے تے ول شرف جی میں اچھا ہے تے سوال ہی تے انہیں اچھا ہونا ہے تے والا اللہ دے متعلق پوچھنا تے ہے جو میرے قرآن دی قدر کیتی ہاوے کہ نہ کیتی ہاوے، میرے قرآن نال تعلق بنایا ہاوے کہ نہ بنایا ہاوے، قرآن نال سب تو وڈا تعلق اس بندے دا ہے جس قرآن نو سنیا تے ایمان لے آندا، ول قرآن نو سنیا تے عمل شروع کر دیتا، ول قرآن مقدس دے مطابق ایمان بھی ہے، ول عمل بھی ہے، ول قرآن دی تلاوت بھی ہے، ول قرآن مقدس دی تعلیم تے تبلیغ بھی ہے، جیڑا بندہ قرآن نال اے چار قسم دے تعلق رکھے ہوئے دن قیامت دے قرآن پاک اس بندے دے حق کے سفارش کرے سی۔ القرآن حجت لک او علیک او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم، نبی علیہ السلام فرمایا یا تا اے قرآن تیرے خلاف ہوئے سی دن قیامت دے، اے دی مخالفت تیرے خلاف جدوں واضح ہو گئی، اس قرآن تیرے خلاف گواہی دیتی تا تو جہنم چو کدے نکل نہیں سکدا، جے قرآن تیرے حق وچ بول پیا تو جہنم وچ کدے جا نہیں سکدا، تیرا ٹھکانہ جنت ہونا ہے، جے قرآن تیرے حق وچ نہ بولیا ول ساری دنیا تیرے حق وچ بولن والی ہوئی، اللہ قرآن دی من کے تیرا داخلہ جہنم کر دے، ما بقی فی جہنم الا من حبسہ القرآن، اوہے مردود جہنم وچ سڑدے راسن جنہاں دا دشمن تے مخالف دن قیامت دے قرآن بن گیا، اگر نہ جنہ قرآن مقدس دا حق ادا کیتا، قرآن نو اپنی عزت شرف سمجھا اور او دا حق ادا کرن دی کوشش کیتی، دن قیامت دے انہاں دی عزت بڑی ہو رہی ہے۔ اے شرف تے اے عزت ایسی ہے کہ دنیا وچ بھی بندے دی عزت تے شرف اسے قرآن دی وجہ نالے، جے قیامت والا دن آونا ہے تو اتھے بھی عزت تے شرف بندے دا قرآن دی وجہ نال ہونا ہے۔ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اتھا جڑا مقام ملنا ہے وہ بھی قرآن پاک دی وجہ نال ہونا ہے۔ میرے پیغمبر دی امت تے قوم نو جو اتے چار چاند ون کے لگڑن وہ بھی قرآن پاک دی وجہ نال ون کے لگڑن۔ اس واسطے جڑی کتاب تیری میری دنیا دی عزت دی ضامن ہوئے، اس کتاب نو بندہ سینے نال لاوے کہ نہ لاوے،
حتیٰ کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان افضلکم من تعلم القرآن وعلمہ، او لوگو میری امت وچوں، میری امت تا انج تمام امتاں دی سردار ہے تے افضل امت ہے ساری امتاں وچوں، پر اس افضل امت وچوں جڑی ساری امتاں دی سردار ہے انہاں وچوں بھی کچھ لوگاں نو اللہ مقام دیتا ہے، شرف دیتا ہے، عزت دا تاج پہنایا ہے۔ انہاں وچوں کون لوگ ہیں؟ نبی کریم نے فرمایا ان افضلکم من تعلم القرآن وعلمہ، تواڈے وچوں افضل ترین طبقہ تے جماعت او لوگ ہیں میری امت وچوں جنہاں دا دن رات قرآن پاک دا مشغلہ سکھن دا، سکھاون دا، پڑھن دا، پڑھاون دا، جنہاں دا رات دن دا اے مشغلہ تے شغل تے کم میں ساری زندگی جنہاں قرآن نال گزاری ہے، انہاں لوگاں نو اللہ دے پیغمبر فرمایا میری امت چوئے افضل ترین لوگ ہیں۔ حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ، اللہ اکبر، حضرت کعب بن احبار فرماندن کہ تورات دے اندر ایک قول موجود ہے کہ جڑا بندہ کم عمری دے اندر، بچپن دے دور دے اندر، جس دور دے اندر بندے نو اس گل دا شعور نہیں ہوندا کہ قرآن کیا چیز ہے، قرآن دا مقام کیا ہے، قرآن دی عظمت کیا ہے، قرآن دی رفت کیا ہے، قرآن دی بلندی کیا ہے، قرآن پاک دا شان اللہ کتنا بڑا ہے، اس گل دا تا پتہ کوئی نہیں، مگر قرآن نال اندروں محبت چا کردے، پیار کردے، چھوٹی عمر دے اندر لگن نال تے شوق نال آدے میں اسے کتاب نو پڑھنا ہے، میں اسے کتاب دی تعلیم حاصل کرنی ہے۔ جن ویلے او بندہ اس کتاب تے قرآن پاک نو شوق تے لگن نال اپنے وقت نو خرچ کر کے، اپنے بچپن دے کھیل تماشے چھوڑ کے، اپنے بچپن دے سارے خیالات تصورات ترک کر کے او صرف قرآن پاک در توجہ کریں دے، اسے نو رات دن ٹائم دیتی رکھ دے، اسے دے پڑھن دی فکر کیتی رکھ دے، اللہ دے پاک پیغمبر دا ساتھیاں دے، اللہ پاک نو اس بندے نال اتنا پیار ہوندا ہے کہ او دا جیڑی جماعت میری تقدیر دے فیصلے لکھ دی راندی ہے، جیڑی جماعت میرے قانون دے فیصلے لکھ دی راندی ہے، جیڑی جماعت میرے آرڈر قلم بند کر دی راندی ہے، انہاں فرشتیاں دے اندر جڑے خاص میرے فرشتے قلم روئن جڑے لکھن والے، انہاں لکھن والے فرشتیاں دے کٹھے دا نا لکھو مع السفرۃ الکرام البررہ، انہاں لکھن والے نیکوکار فرشتیاں دے اندر اس بندے دا نام اس لسٹ وچ لکھو جڑے فرشتے میریاں گلاں لکھ دین تے نوٹ کریں دین، اس بندے دا نام بھی انہاں فرشتیاں دی لسٹ وچ لکھ دے وہ جس نے چھوٹی عمر دے اندر میرے قرآن نو محفوظ کیتا ہے۔ اللہ اکبر، اس واسطے اے شرف دنیا تے بھی ہے اور شرف جدا قیامت دا میدان آونا ہے، اس دیہاڑے عزت تے شرف اسے قرآن دی وجہ نال آئی کھڑی ہو رہی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اوتی تو او لوگو، اللہ پاک نے میں محمد الرسول اللہ نو
جڑا قرآن پاک عطا کیتا ہے اے وڈی اچھی تے اعلی کتاب او جڑی تورات والی کتاب اللہ پاک نے اتاری اس تورات دے مقابلے وچ اللہ میں محمد نو صرف سورت فاتحہ عطا کیتی اوتیت المثانیہ مکان التورات تورات مستقل کتاب جنی موسیٰ علیہ السلام تے اتاریے او پوری کتاب ایک پاسے تے میں محمد تے نازل ہوون والے قرآن مقدس دی ایک سورت فاتحہ ایک پاسے وَأُوتِي تو مائدہ میرے اتے جڑی سورت مائدہ نازل ہوئیے مکان الزبور جڑی زبور کتاب اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام نو عطا کی تھی او سالم کتاب ایک پاسے تے مینو جڑا قرآن دیتا قرآن دیاں 114 سورتاں دیتیاں 114 سورتاں وچوں جڑی سورت المائدہ اتاری او ایک سورت المائدہ ہے پوری زبور کتاب ایک پاسے تے ایک سورت میری ایک پاسے اللہ دے پاک پیغمبر نے فرمایا او کنات والے اوتی تو حوامیم مکان الانجیل اے جڑی سورت میں اللہ میں نو 7 سورتاں دیتیاں حوامی میں 7 والیاں سورتاں اے ایک پاسے تے پوری انجیل والی کتاب جڑی اللہ نے عیسیٰ علیہ السلام تے اتاری ہیں او سالم کتاب ایک پاسے تے سورہ حوامیم ایک پاسے جڑی اللہ پاک نے میرے اتے نازل کی تھیں اے حوامیم صورتاں اے دے نال جتنی اتاریاں گئیاں اے پوری انجیل دے مقابلے دے اندر شان دے اندر زیادہ نے اوتی اللہ دے پیغمبر فرمانے اللہ پاک نے مینو سورۃ البقرہ دا آخری حصہ عطا کیتا سورۃ البقرہ دا اے جڑا آخری حصہ عطا کیتا کانت من کنوز العرش جڑے عرش برین دے خزانن انہاں خزانیاں وچوں ایک خزانہ بنا کے اللہ مینوں سورۃ البقرہ دا آخر عطا کیتا وفضلت بالمفصلات باقی قرآن جتنی بھی ان تو علاوہ او میں محمد الرسول اللہ دی فضیلت عظمت شان تے شرف بنا کے اللہ نازل کر دیتا میری قوم دا بھی شرف ہے میرا بھی شرف ہے میری امت دا بھی شرف ہے میرا بھی شرف ہے کتنا بڑا شرف ہونا قرآن پاک نال اس امت دا کتنا ہونا ہے تے دن قیامت دے محمد پاک دا کتنا ہونا ہے توجہ ہے کرسی تے بیٹھے ہو نا اس واسطے پتہ نہیں لگدا تھوڑا ہو سکتا ہے سہ ونجو تھلے بندہ بیٹھا ہونے اٹھن شٹن تے کرسی دے نشے تے بندہ تھوڑا جہا اگھلا ویندا اس واسطے ستے پے ہو کہ جاگ دے پے ہو سارے جڑے جاگ دے پے او آکو سبحان اللہ چلو ستے تو ستے رہے نا انہاں نو نماز دے ٹائم جگا دے سا تسا جڑے جاگ دے پہ ہو تسا آخی رکھو سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ صلی اللہ تعالی علیہ کم از کم درود شریف تا پڑھی رکھو نال نال سارے پڑھو نا صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ جو آکھے انہو
لذکر لک ولقومک وسوف تسألون۔ تیری قوم دا مقام شرف بھی سے قرآن نال، تیری امت دا شرف بھی سے قرآن نال، تیری عزت عظمت مقام بھی اسے قرآن نال بنایا۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تا فرمانے لوگو احب العرب لثلاث، اے جڑی میری قوم عربی قوم اے جڑے قریشی تے ہاشمین انہاں نال پیار کیتا کرو، انہاں عربیاں نال پیار کیتا کرو تے انہاں نال پیار اس واسطے کیتا کرو کہ انہاں دا ایک بڑا شرف ہے جڑا اللہ پاک نے بیان کیتا ہے۔ اللہ فرماندا ہے انزلنا قرآنا عربیا لعلکم تاکلون۔ اللہ فرماندا ہے میرا پیغمبر اساں قرآن تیری طرف نازل کیتا ہے، عربی دے اندر نازل کیتا ہے، یعنی کیڑی زبان دے اندر قرآن اتارے ہے۔ اللہ کریم فرماندا ہے کسے پیغمبر نو عبرانی زبان وچ میں قرآن عطا کیتا، کسے نو فلاں زبان وچ کتاب عطا کیتی، کسے نو فلاں زبان وچ عطا کیتی، مگر ایک کتاب جڑی کتاب نو میں اس زبان وچ اتاریا جڑی زبان میرے محمد رسول اللہ دی، جڑی زبان میری محمد رسول اللہ دی قوم تے برادری دی۔ اللہ دے پاک پیغمبر بھی عربی تے قرآن بھی عربی، مکے والے قریشی بھی بولو عربی تے قرآن بھی عربی۔ تا اللہ دے پیغمبر فرمایا احب العرب لثلاث، عربیاں نال پیار کیتا کرو، اس وقت دی وجہ ایویں لأننی عربی کہ میں محمد دی زبان بھی عربی ہے۔ اللہ نے جڑا کلام میرے اتے اتارے ہیں وَلِسَانُ اہل الجنت عربی، جڑی زبان جنت چ بولی ونجڑی ہے او بھی عربی ہونی ہے، والقرآن عربی، تے جڑی کتاب اللہ نے میرے اتے نازل کیتی ہے او بھی عربی زبان دے اندر۔ اللہ فرماندا ہے میرا پیغمبر اے تیرا شرف ہے، تیری قوم دا شرف ہے۔ ہر پیغمبر نو میں کتاب دیتی مگر اس زبان وچ میں کتاب نہیں دیتی، جیڑی بولی جیڑا کلام جیڑا لہجہ میں اللہ دا ذاتی طور تے اپنا میں اپنا کلام بنا کے تیرے تے قرآن بنا کے اتار دیتا، چونکہ تیری زبان بھی میں اوہ بنائیے تے تیرے قرآن دی زبان بھی میں اوہ بنا دیتی ہے، لہذا میرے پیغمبر اے شرف تیرا تے تیری قوم دا۔ وال جڑا قیامت دا دن آونا ہے، اللہ فرماندا ہے قیامت دا دن آونا ہے، اس دن دے اندر جنتی لوگ جنت دے اندر پہنچ ونجنے نے، حساب کتاب مکمل ہو ونجنا ہے، جہنمی جہنم دے اندر لگے گئے، جنتی جنت دے اندر پہنچ گئے، جڑے ویلے جنت دے اندر کٹھے ہو سن۔ توجہ ہے جنت دے اندر جدہ جماؤ ویسن کٹھے تھی ویسن، اللہ پاک دے طرفوں جنتیاں نو ایک دن جمع کیتا وجنا ہے، ایک دن کٹھا کرنا ہے۔ اللہ فرماونا ہے سارے جنتیاں نو اپنے اپنے بالا خانیاں وچوں اپنے اپنے کوٹھیاں تے بنگلیاں وچوں جمع کر کے ایک جگہ تے گھننا ہو۔ آج میں اللہ انہاں نال ملاقات کرنا چاہنا، آج میں اللہ انہاں نال آج ایک محفل لاونا چاہنا،
جن ویلے فرشتے پوری بہشت برین وچ پھر کے سارے جنتیاں نو کٹھا کر کے گھننا سن، اس لئے اللہ پاک نے فرماونا ہے فرشتیاں نو آؤ فرشتے ہو تساں بھی جمع تھی ونجو، اے سارے بہشتی بھی جمع ہو گئے۔ اللہ فرشتیاں نو آکھنا انج کرو میری تعریف دا انہاں نو نغمہ سناؤ، تے نغمہ انج سناؤ کہ آواز تواڈی سریلی ہوئے، آواز تواڈی پیاری تے محبوب آواز ہوئے، ایو جی آواز دے اندر اج میریاں تعریفاں کرو، اج میریاں حمداں کرو، میریاں نعتاں پڑھو، میریاں ثناواں کرو، میرا ذکر کر کے تعریف کر کے نہ سارے جنتیاں نو اپنی اپنی آوازاں سناؤ۔ جڑے ویلے ملائکہ جمع ہو سن، حوراں بھی نال جمع ہوئے سن، اور حوراں نے اپنی زبان دے اندر نغمہ سناونا ہے۔ جڑے ویلے حوراں دا نغمہ انہاں جنتیاں نے سننا ہے، اس ویلے اللہ پاک جنتیاں کولوں پوچھنا ہے ایو جیاں نغمہ ایو جی آواز انداز جڑا میری حوراں نے پیش کیتا ہے جنت دے اندر، ایو جیاں پہلے تساں سنیا کہ کوئی نہ، اے منظر ویکھیا کہ کوئی نہ۔ جنتیاں سے اللہ سائیاں اساں بڑے بڑے لوگ سن دے رہے ہیں، نعتاں سن دے رہے ہیں، بڑیاں بڑیاں آوازاں سن دے رہے ہیں، مگر اللہ ایو جی سریلی تے سونی تے خوبصورت آواز، ایو جی سونا نغمہ توحید دا اساں دنیا تے اج توڑی سنیا بھی کوئی نہیں، ایو جی محفل دا رنگ بھی کوئی نہیں۔ وال اللہ فرماندا ہے اگر آکھو تا اس تو بھی بہتر میں تانوں سنا دیواں، اس تو مزید بہتر سنا دیواں، جی اللہ اگر ہے تا سنوا دے۔ اللہ فرماونا لے او حضرت داؤد علیہ السلام نو، داؤد علیہ السلام پیغمبر دی آواز بڑی سونی آئی، گلا بڑا پیارا ہاں، جڑے ویلے زمین تے اللہ دی کتاب زبور دی تلاوت کرنا، آسمان تے اڑدے ہوئے پرندے بھی ٹھہر ویندے ہوندے ہن، زمین تے ونجن والے اپنے کام کاج کرن والے جٹ حل ودا مریندا ہے ٹھہر ونجے، کھیتی باڑی ودا کریندا ٹھہر ونجے، اپنے دکان تے کاروبار تجارت لگا ہویا۔ داؤد علیہ السلام دی آواز سن کے ہر چیز تے سرناٹا چھا ویندا، خاموشی ہو ویندی ہے۔ اللہ فرماندا ہے داؤد علیہ السلام نو گھنو، ایک بڑے اچے ممبر تے بٹھایا ونجنا ہے، داؤد علیہ السلام نو اللہ کھڑا ہے اپنی سونی آواز نال کر میریاں تعریفاں، سنا نغمہ، نغمہ توحید دا سنا، نغمہ میرے ذکر دا سنا، نغمہ میرے شکر دا سنا، نغمہ مدہ سرائی دا سنا، نغمہ میری ثنا دا سنا، نغمہ میری ادا دا سنا، نغمہ میری رضا دا سنا، نغمہ میری لقاء دا سنا، نغمہ میری وفا دا سنا۔ حضرت داؤد علیہ السلام نے جدہ سنا بنا ہے، لوگ جھوم دے پہنن بہشت دے اندر، ول جڑے والے فارغ ہو سن اللہ فرماسی سنو اے دے نال دی آواز، دنیا تے تساں قوالیاں سن دے آوے، دنیا تے تساں گانے سن دے آوے، دنیا تے تساں ملنگ سن دے آوے، دنیا تے تساں رنڈیاں دی آوازاں سن کے خوش ہوں دے آوے، اج دسو کائنات والے ہو اے جڑیاں آوازاں میں تانوں بہشت برین پہ سنے دا اے دے نال دی کوئی سونی آواز ہووے تا آؤ مینوں دسو۔ دنیا والیاں نے گواہی دیونی اللہ پاکا ایو جی آواز ساڈے کنا تے اج تونی کوئی نہیں آئی جڑی داؤد علیہ السلام دی زبان تو تیری تعریف تے آواز وچ لذت تے مٹھاس ہے۔ اللہ فرماندا ہے اس نالوں وی اعلی آواز سنا سکدا، اس نالوں وی ہور مٹھاس والی آواز، اللہ بالکل اساں تیار ہاں۔ اللہ فرماونا لے آؤ امام الانبیاء نو،
لے او ساری کائنات دے دولے محمد الرسول اللہ نو، لے او ساری کائنات دے سرتاج محمد الرسول اللہ نو، لے او ساری کائنات دے امام محمد الرسول اللہ نو، گھنو میرا ساری دنیا تو سونا محمد آونجے، ساری دنیا تو سونا پیغمبر میرا آونجے، ساری دنیا دا حسین پیغمبر میرا آونجے، جڑا ساری دنیا نالو امین او آونجے، جڑا ساری دنیا دا شریف یو آونجے، جڑا ساری دنیا تو اولا ہاں آونجے، جڑا ساری دنیا تو میں آلہ بنایا اس میرے نبی نو گھن کے آونجو۔ نبی ویندے پین، ولی ویندے پین، فرشتے ویندے پین، حورا ویندیاں پین، غلمان ویندے پین، محمد الرسول اللہ نو دولا بنا کے گھننا دین، ول محمد کریم دا چہرہ اللہ ایو جیاں بنایا، محمد الرسول اللہ دا وجود ایو جیاں بنایا کہ 14 طبق دی کائنات جے کٹھی ہو ونجے، فرشتے بھی آونجن تے جن بھی آونجن، انسان بھی آونجن تے نبی بھی آونجن، ولی بھی آونجن تے پیر تے صدر وزیر بھی آونجن، جتے محمد پاک آونجے اتھے ساری دنیا دے حسن تھلے رہ ویندن، اتھے ساری دنیا دے کمال تھلے رہ ویندن، اتھے محمد پاک دا اعلیٰ مقام ہے، صورت دے لیاز نال تا اعلیٰ مقام، سیرت دے لیاز نال تا اعلیٰ مقام، عدل دے مقام نال اعلیٰ لحاظ، شرف دے لیاز نال بھی اعلیٰ مقام، ظرف دے لیاز نال بھی اعلیٰ مقام، سنت دے لیاز نال بھی اعلیٰ مقام، وجود دے لیاز نال بھی اعلیٰ مقام، صعود دے لیاز نال بھی اعلیٰ مقام، قعود دے لیاز نال بھی اعلیٰ مقام، ہر لحاظ نال اللہ نے پیغمبر نو اعلیٰ تے اولا نرالا تے بالا تے اتکا ازکا تے اکمل تے اجمل تے انور تے اجدر تے اکبر تے اظہر تے اسد جو بنایا، اے دے نال دا سونا بھی نہیں بنایا، اے دے نال دا سین بھی نہیں بنایا، اے دے نال دا امین بھی نہیں بنایا، اے دے نال دا کریم بھی نہیں بنایا، اے دے نال دا وسیم بھی نہیں بنایا، اے دے نال دا حبیب بھی کوئی نہیں، اے دے نال دا طبیب بھی کوئی نہیں، اے دے نال دا افضل بھی کوئی نہیں، اے دے نال دا اشرف بھی کوئی نہیں، اے دے نال دا اطہر بھی کوئی نہیں، اے دے نال دا انور بھی کوئی نہیں۔ او محمد کریم آندن اللہ فرماندہ ہے ممبر بچھا دیو اور اس آلہ تے اچھے ممبر تے میرے محمد الرسول اللہ نو بٹھا دیو، جڑے ویلے محمد کریم ممبر تے بیٹھ وجنا ہے ساری بہشتے برین بھری پئی ہونی ہے، اللہ فرماونا ہے ایک تا میرے محمد دا دیدار کر لو، میرے محمد الرسول اللہ دی زیارت کر لو، میں اپنی مخلوق دے اندر اے دے نال دا چہرہ بنایا کوئی نہیں، اپنی مخلوق دے اندر اے دے نال دا سونا بندہ پیغمبر میں پیدا ہی نہیں کیتا، اس نو میں پیدا کر کے میں او کلمہ تے سانچے تروڑ دیتے، میں جتھے نقشے بناونے ہوندے ہیں میں محمد دا نقشہ ایو جیاں بنایا کہ ساری کائنات دی ماواں رل کے آونجن، محمد دے نال دا اج تو کسے ماں جنیا کوئی نہیں۔ آخو صلی اللہ وال تو سب بھول ویندے ہو گل مزہ نہیں کریں دی، تو سا نال نال آکھیا کرو صلی اللہ علیہ، اے تو سا آکھی رکھو تا انشاءاللہ وقت شام غریبہ تک لگے ویسا، جی تو سا چپ کر گئے تے میں تو تو پہلے چپ کر ویسا، تو سا نال نال آکھو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ نبی کریم کے ممبر تے بیٹھنا ہے، ساری دنیا نے محمد الرسول اللہ دا آکے چہرہ تے دیدار کرنا ہے، اللہ دے پیغمبر دی زیارت ہو رہی ہے۔ ہن اللہ فرماندا ہے میرا پیغمبر میرا نغمہ سنا، ہن اپنی سونی آواز نال نغمہ سنا۔ ایک موقع ہاں میرے پیغمبر جدہ زمین تے تسا نغمہ توحید سنا دے ہاوی، لوگ تینوں پتھر مار دے ہوندے ہیں، جدہ نغمہ سناؤ تینوں وطنوں بے وطن کر دے دے ہیں، جدہ تسا نغمہ سناؤ میریاں تعریفاں کروا، لوگ تینوں لو لوہان کر دے دے ہیں، لوگ تینوں قید کر دے دے ہیں۔ طائف والے پتھر مارن والے، مکے والے پتھر مارن والے اپنے دشمن بن گئے، چاچے دشمن
بن گئے، قریبی تیرے دشمن بن گئے، کوئی تیرے پیراں تلے کنڈے وچھاون والا، کوئی تیرے خلاف آ کے سوشل بائیکاٹ کرن والا، کوئی تینو ہجرت مجبور کرن والا، کسے نے آ کے پتھر ماریا تے چوٹ کے ماریا، محمد رسول اللہ دی پیشانی زخمی ہو گئی، حتیٰ کہ پتھر نشانہ بنا کے ماریا، محمد پاک دے ہونٹ ہی زخمی ہو گئے۔ او سونے دا سردارا، جدہ دنیا تے میرا نغمہ سنایا بھی، لوگ تیرے خلاف ہو گئے ہیں، تیرے دشمن بن گئے ہیں، کوئی پتھر مارنا لا، کوئی ساحرہ کھانا لا، کوئی مسحورہ کھانا لا، کوئی شاعرہ کھانا لا، کوئی مجنونہ کھانا لا، کوئی قذابہ کھانا والا، کوئی فتوہ پہ لیندہ ہے، کوئی گلہ پہ کردہ ہے، مگر میرا محمد پاکا آج جڑے ویلے تسا نغمہ میرا سناونا ہے، میریاں تعریفاں کرنیاں نے، اتو میں اللہ تینو شابشاں دیونیاں نے، اتو میں اللہ تیرو تے اپنی عنایت کرنی ہے، اللہ میں اپنی برکتہ نازل کرے سا کہ میرا محمد پڑھی رکھ تعریفاں کیتے رکھ، میریاں تعریفاں کیتیاں رکھ۔ اللہ دے پاک پیغمبر نے نغمہ شروع کرنا ہے، اللہ دے پاک پیغمبر نے اللہ دیاں تعریفاں شروع کرنیاں نے، او تعریفاں دیاں پئیاں، اللہ دے پاک پیغمبر پڑھ دے پان، جڑے ویلے جنتیاں بہشتیاں نے آواز سننی ہے، اس لئے انہاں کھنا اس تو پہلے ایو جی آواز نہیں سنی، حوراں دی آوازاں بھول گئیاں، غلمان دی آوازاں بھول گئیاں، فرشتے دی آوازاں بھول گئیاں، خطیباں دی آوازاں بھول گئیاں، مولویاں دی آوازاں بھول گئیاں، دنیا دے بڑے بڑے سر لاون والے تھلے ہو گئے، محمد رسول اللہ دی آواز سارے آوازاں نالوں اعلیٰ آواز ہے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر نے اللہ دی تعریف کیتی، انج کر کے تعریف کیتی اپنی آواز نال کہ پوری بہشت برین دے اندر سناٹا چھا گیا ہے، سارے لوگ توجہ تے دھیان نال سن دے پان۔ جدوں تعریف ختم ہوئی ہے، نغمہ ختم ہوئی ہے، اللہ فرمادا جنتیو اے دسو اے دے نال دی آواز سنی کوئی نہ، اے دے نال دا نغمہ سنیا ہوئے کہ کوئی نہ، آکھے اللہ سیاں تیری ذات دی قسم اے دے نال دا نغمہ اسا نہیں سنیا، اے دے نال دی اعلیٰ آواز اسا کوئی نہیں سنی، اے دے نال دی اعلیٰ تعریف تیری کسے زبان تو نہیں سنی۔ اللہ پاک فرماندا ہے جے تہاڈا ارادہ ہووے تا اس تو بھی اچھی آواز سنا دیواں، اور محفل چ رنگ بھر دیواں جی۔ اللہ ساڈا دل تا ہے آج انج محفل لگی رہے تے سارا سلسلہ چلتا رہے۔ اللہ فرماندا ہے چلو ٹھیک ہے، حضرت محمد الرسول اللہ بھی سامنے آ گئے، پورے جنتی بھی سامنے آ گئے، تے اللہ پاک نے خود جنتیاں نو اپنا دیدار کرایا۔ وجوہ یومئذ ناظرۃ الی ربها ناظرہ، جڑے ویلے اللہ پاک پردیاں تو ہٹ کے، پردے ہٹا کے تے اپنا دیدار کرایا اپنی شان دے مطابق، اس لئے بہشت برین دے اندر جتنے لوگ ہونے، اللہ فرماونے تسا مینوں دنیا تے منیا تہا پر ویکھیا کوئی نہ ہا، یؤمنون بالغیب، تسا میرے میں اللہ نو منن والے، میری توحید دے نغمے گاون سناون والے، مگر تسا مینوں ویکھیا کوئی نہ، کنجے تسا منیا؟ اللہ اسا تیرے محمد پاک دی زبان تو تیرا تعارف سنیا، سانو یقین آ گیا کہ محمد ہی سچا تے محمد دا خدا بھی سچا ہے، اسا ویکھا تے بھاویں نہ ویکھا ساڈا دل من گیا، اسا تیری توحید دے کہے لوگ ہیں، تیری ذات صفات دے کہے لوگ ہیں۔ اللہ فرماتا ہے دنیا تے بن دیکھے میرے پیغمبر دی زبان تے یقین کر کے من کے آئے ہو، آج او دا صلہ دیندا پیاں کہ میں تانوں اپنا چہرہ وکھا لیا، میں تانوں اپنا دیدار تے زیارت کراون لگا، ویکھ لو رج کے جڑے ویلے انہاں ویکھ لیا، ول اللہ پاک نے اپنی زبان نال اپنا کلام شروع کیتا۔ اللہ نے خود قرآن پڑھنا شروع کیتا، ول جڑے ویلے کلام بھی اللہ دا ہووے تے پڑھن والی زبان بھی
اللہ دی ہوے او کتنا بڑا اچا مقام ہونا ہے۔ مخلوق وچوں محمد الرسول اللہ تو اچھی آواز کسے بندے دی کوئی نہیں، تے اللہ ساری کائنات دا چونکہ الہ مشکل کشاوے جڑا کمال اس وچے او پوری کائنات دے اندر بھی کوئی نہیں۔ اللہ پاک نے قرآن پاک دی تلاوت کی تھی، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم۔ جڑے ویلے اللہ پاک نے آپ قرآن پاک دی تلاوت کی تھی، اس ویلے اللہ پاک نے کہا ہون دسو اے آواز تساں سنیے کہ کوئی نہ؟ جی اللہ سائے دی آواز پہلے کدے کوئی نہیں سنی۔ اللہ فرماندا ہے یہ گلتا میں کیتی ہیں کہ ایک کلام جڑا میں اپنی زبان نال پڑھے ایو جیاں کلام میں کسے نبی نو دیتا، انہو لذکر لک ولقومک، ایو کلام تا میں اپنے محمد دی عزت بنایا، محمد دے منن والے تے قوم والیاں دی عزت واسطے اتاریا۔ اتھے ون کے گال کھول ونجنی ہے کہ اصل عزت بندے دی دنیا تے آخرت وچ ہونی ہے تا کیڑی کتاب نال؟ قرآن پاک والی کتاب نال ہونی ہے۔ اس واسطے اللہ دے پاک رسول فرماندے نے جدا حافظ قرآن اللہ ہو اتھے تا پوچھدا ہی کوئی نہیں، مگر دن قیامت دا آونا نا اتھے اعلان تے اعلان شروع ہو گئے سن۔ اللہ کریم دے طرفوں اعلان آونا ہے جڑے جڑے دنیا تے حافظ بنیان، جنہ قرآن نو سینے وچ محفوظ کیتا، انہاں نو مجمع وچوں کڈ کے گھیننا او سارے حافظ قرآن جنہ قرآن مقدس نو سینے وچ محفوظ کرن دی سعادت حاصل کیتی، جدہ او سارے آوے سن اس لئے اللہ دے طرفوں حکم ہونا ہے۔ توجہ ہے؟ یہ ساریاں استاں اتھاں ساری دنیا موجود ہونی ہے، ساری چھوٹی بڑی کائنات موجود، نبی موجود ہو سن، ولی موجود ہو سن، پیر موجود ہو سن، صدر وزیر موجود ہو سن، نیک موجود ہیں، برے موجود ہیں، مرد موجود ہیں، عورتاں موجود ہیں، عربی موجود ہیں، اجمی موجود ہیں، جدو ساری کائنات دے سامنے اعلان ہونا ہے این العلماء این الفقہاء این المؤذنون، کتھن قرآن پاک دا علم رکھن والے علماء انہاں نو لے آؤ۔ اج تاں دینے 4 ٹکے دا مولوی ہے، اے ساڑے کلو تنخواہ گھن کے سانو نمازہ پڑھاونا لے، اے دی کیا حیثیت ہے، اے دی کیا اوقات ہے، مگر اے دی عزت پوچھنی تک قیامت والے دن بادشاہ کھڑے ہوئے، صدر تے وزیر تے امیر کھڑے ہوئے، مگر اللہ دے طرف فرشتے سوال کر رہے ہیں، تلاش ودے کر دیں این العلماء، کتھن میرے دین دے علم رکھن والے تے جانن والے علماء نو تلاش کر کر کے مجمع وچوں کڈ کے لے آندا وجنا ہے۔ اللہ اے آنگن علماء، اللہ فرماونا ہے سونے دے ممبر بچھا دے وہ، انہاں سونے دے ممبراں دے اتے انہاں نو بٹھا دے وہ، اے ممبر تے بیٹھ گئے، اللہ فرماندا ہے تساں بیٹھو باقی لوگاں دا میں حساب کر لواں۔ این الفقہاء، کتھن میرے دین نو سمجھانا لے، کتھن میرے دین نو سمجھاونا لے، میرے دین دے اندر تفکر کرن والے، تفکر کرن والے، غور تے خوض کر کے مسائل استنباط کرن والے، او کتھن سارے فقیر انہاں لوگاں نو جمع کیتا ونجنا ہے جنہاں دین دی ریسرچ کیتی، جنہاں دین دے مسائل استنباط قرآن و سنت کر کے قوم دی خدمت کیتی، لوگاں دے مسائل حل کیتے۔ جدو بندہ طلاق دے وے نا اس لئے مولوی دی لوڑ پائے ویندی کہ حضرت میں تا بڑے غصے وچ ہم
تے انجے راتی گھر آیا تے اگے لڑائی ہو گئی ہے تے لڑائی اچ میں 50-100 کٹھی دے بیٹھا تے وقت میں سنے جو لڑائی ہے طلاق ہی آپے دے سی تے وچوں گھسلا بھی ایک مسئلہ ہوندا تے ایک ہاں مسئلہ تا دسنا ہوندا ہے عالم تے گھسلا کرنا ہوندا ہے جٹ بندے جٹ دا گھسلا ہوندا جی اساں سنیا ہے کہ غصے نبھوے نہیں طلاق ہمیشہ جدوں بھی ہو سی لڑائی تے غصے دے اندر ہو سی جداں اے ترائے کٹھیاں دے باسی یا ترائے دی جگہ تے 100 کٹھی تے 1000 تے لکھ کٹھی آکسی ہون آکسی یار مسئلہ درپیش ہو گیا کتھوں پچھا انہاں آکھنا ونج وڈے مفتی کولو ونج وڈے فقیہ کولو ونج وڈے عالم کولو ونج تا ونج کے تینوں دین دا پتہ لگنا ہے ول او دین دا عالم پوریاں کتاباں دی قرآن و سنت دا نچوڑ کڈ کے اونوں مسئلہ دسنا ہے کہ جدوں طلاق دیویں اس آکھو تسی بہر ہوتے میں انہاں بندیاں دا باقی حساب کر لواں ول آوازاں نے این المؤذنون او کتھن جڑے زمین تے بانگاں دیندے ہوندیاں مسیتاں وچ صبح سویرے ٹھٹھر دے آ کے فرش ٹھڈے تے پھوڑیاں ٹھڈیاں تے باندے ہوندیاں بستر گرم چھوڑ دیندیاں ٹھڈے پانی نال وضو بھی کردے ہوندیاں تے میریاں مسیتاں کھول کے آ کے صبح سویرے کی لوگاں دا اللہ حساب لونا ہے واللہ فرمانا ہے جلدی کرو پتہ کرو این القرآن کتھے نو قرآن پڑھن والے کتھے نو قرآن نو سینے محفوظ کرنا لے حافظہ نو لب کے فرشتے کھیلنا سن اللہ اے بندے بھی آگئے اے طبقہ بھی آگئے ہون کے حکم ہے اللہ فرمانا انہاں نو بہشت برین دے دروازے تے جا کے کھڑا کر دے وہ واللہ پاک نے یہ سیڑھیاں لوا دے انہیں وقت منزل در منزل انجے اچھی چل دی ونجنی ہے اللہ حافظ قرآن نو اکڑ اکرا ورتک ورتل کما کنت ترتل فی الدنیا جلدی کر تو اپنی زبان نال قرآن انجے پڑھ جی میں تو